الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا رب الحسین بے حق الحسین اشف صدر الحسین بے ظہور القائم ربنا افعل بنا ما انت اہلو ولا تفعل بنا ما نحن اہلو بحق محمد وعلی والفاطمہ والحسن والحسین علیہ السلام یا صاحب العصر والزمان ادرکنی ولا تہلکنی بحق امک وجدتک فاطمۃ الزہراء سلام اللہ علیہا۔ الہی عظیم عمل و عبادت نو قبول فرما، بانیان دی سائی و محنت لنگر خرچ اخراجات دا ثواب انہاں دے مرحومین دی روح نو احسال فرما۔ الہی انہاں نو کروٹ کروٹ جنت نصیب فرما۔ الہی تیری ذات رحیم و کریم حاضرین دے مرحومین دی مغفرت فرما۔ انہاں نو آج دی رات حضرت امام حسین علیہ السلام دا مہمان بنا۔ الہی پر فتن دور ہے، پر خطر دور ہے، پر آشوب زمانہ ہے، ہر شریف دی عزت و ناموس دی محافظت فرما۔ ساڑھے امام علیہ السلام دے ظہور تاجیل فرما۔ الہی ساڑھی سیرت، ساڑھی صورت، ساڑھا عمل، ساڑھا کردار ایسا بنا کہ اساں بارہویں آقا و مولا دی زیارت تو مشرف ہو سکی۔ الہی جتنے مومنین و مومنات مریض ان صدقہ سید سجاد دی بیماری دا شفائے کاملہ و عاجلہ نصیب فرما۔ جتنے مومنین و مومنات بے اولاد ان الہی صدقہ جناب رباب دی اجڑی جھولی دا اولاد نرینہ عنایت فرما۔ ربنا تقبل دعا انکا انتا سمیع علیم۔ رب صلی علی محمد و آل محمد۔ اس حال ثواب دی مجلس ہے مرحوم غلام شبیر، مرحوم فلک ملک بکرو، جملہ جتنے مرحومین ہیں سب واسطے رحم اللہ من کرہ الفاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الاحیاء منہم والاموات تابع اللہم بیننا وبینہم بالخیرات انکا مجیب الدعوات وانکا علی کل شیء قدیر۔ رب صلی علی محمد و آل محمد۔ بلند تر صلوات مل کے سارے پڑھو۔ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن
आकिबतुल अहल तक़वा वल यकीन। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी नवरा कुलूबना बिमसाइबिल हुसैन सलवा। अस्सलातु वस्सलाम अला मन काना नबिय्यन वादम बैनल माए वत्तीन। नबी दी ज़ात ते सोहनी सलवा। साहिब ताज वल मिराज वल बुर्राक वल अलाम। सय्यदुल अंबिया वल मुरसलीन अबिल काउस में मोहम्मद फिर भी सलवात। वाला वसी व वज़ीरिही व नासिरे नबुव्वतिही अमीरुल मोमिनीन अली इब्न अबी तालिब सलवात। अम्मा बअदो फ़क़त क़ाल अर्रहमान फ़िल क़ुरान बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। लक़द ख़लक़नल इंसाना फ़ी अहसनि तक़वीम सलवात। सामीने गिरामी कद्र, मेरे निहायती वाजिबुल एहतराम व बुज़ुर्गान, कोई ज़्यादा देर समा खराशी नहीं करनी क्योंकि थोड़ी थकावट भी है, फिर रोज़ेदार भी है। शुक्र खुदाबंदी है कि जिस करीम ने सानू इंसान खल्क फरमाया। अगर वो करीम अल्लाह चाहया तो सानू हैवान च बनाया, वो चाहया तो दरिंदा च खल्क करया। तुहाडे मेरे विचों किसी बंदे दी यह पावर नाई जो असां बारगाहे इलाही च मशवरा च देविया मेरा अल्लाह यह ना बना तो यह बना। मेरा वाजिबुल एहतराम उस करीम ने साडे उत्ते एडी मेहरबानी कीती है, इंसानियत दा हसीन महल दे के तैनों ते मैनों अशरफुल मखलूकात दा लक़ब अता फरमाया। फिर खालिक लाम यज़ाल ने इस कायनात में खल्क फरमाया। इस कायनात दे अंदर अल्लाह दी ज़ात ने कोई जर्रा ऐसा पैदा नहीं कीता जिसनू फजूल बनाया हो। फेलुल हकीम ला यखलू अनिल हिकमा, हकीम दा कोई काम हिकमत तो खाली नहीं होता। अल्लाह दी ज़ात ने कायनात खल्क फरमाई। इस कायनात दे अंदर जितनी इज्जत, जितनी अजमत, जितनी बुलंदी, जितना प्यार, जितनी मोहब्बत अल्लाह दी ज़ात ने हजरत इंसान नाल फरमाइए कायनात दी कै मखलूक नाल नस कीती। तवज्जो है, कायनात दी कै मखलूक नाल इतनी मोहब्बत मेरा वाजिबुल एहतराम नस फरमाई। पढ़ कुरान 6666 आयात, उन्हां दे विचों कौम मलाइका जिस दा सिवाय इबादत दे होर काम भी कोई नहीं। लेकिन मेरे बुजुर्गों जदा कसीदे पढ़न दा वक्त आया है, ना मलाइका दे पढ़ेस, ना चांद तारियां दे पढ़ेस, ना दरियावां दे पढ़ेस,
نہ کشتیاں دے پڑس بلکہ پہلے 4 قسمہ چاہیاں والتین وزیتون وطور السنین وحاذا البلد الامین اے 4 قسمہ چاہ کے کائنات دا عظیم خالق پیا فرمیدہ ہے لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ التَّقْوِيمِ او میرا بندہ میں تا تینوں این سونا بنایا ہے جی میں بناون دا حقا توجہ ہے لہذا نص قرآن دے مطابق کائنات دا خوبصورت حضرت انسان پھر دوسرے مقام تے فرمایا وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ اتھا کائنات دا عظیم خالق پیا فرمیندہ ہے اوہ آدم دی اولادہ میں تے کو عزت مند خالق کیتا ہے اگر تھوڑا جی آئیت دے نقطہ نظر غور کرو اللہ نے لفظ مسلمان استعمال نہیں کیتا اللہ نے لفظ مومن استعمال نہیں کیتا اللہ نے لفظ متقی استعمال نہیں کیتا فرمایا وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم یعنی اللہ دی ذات پیڑا تے میڈا مقام دسنا چاہتی ہے ماں دے پیٹی چو دنیا تے ویسے کلمہ پڑھ سے مسلمان بن سے تیری بلندی ہور آل محمد دا کردار اپنا کے ملیکت و افضل بن سے تیرا مقام ہور آل محمد نال محبت رکھ کے مومن بن سے تیری بلندی ہور میں اللہ تے کو ماں دے پیٹی جو بھی بھیجا ہے تامی تے کو عزت مند بنا کے بھیجا پھر تیسرے مقام تے فرمائیوس حل اتال الانسان ہینو من الدہر لم یکن شیئن مذکورا اتنا تیڑے تے میڈے سکتے ہوئے ذہن کو بیدار کیتاس جگایاس حل استفامیہ سوال کیتاس او میں کریم کو بھلن والا اوہ دنیا دی گھر کیے چھ غرق ہومن والا حضرت انسان ذرا اتنا سوچ ایک وقت تیڑے ہوتے او بھی ہاں نہ تے کو شکل دا پتا ہا نہ تے کو نام دا پتا ہا نہ تے کو عہدے دا پتا ہا نہ تے کو خاندان دا پتا ہا او کون ہے جس ازل کو لو وجود بھی دیتا ہے اور ملیکت بھی افضل بنایا ہے توجہ ہے پل اگاں خدا دی ذات فرمین دیئے میں اللہ تے کو کیڑیاں نعمتہ گنواواں حدیث قدسیت اس کریم نے حد کر چھوڑیے فرمایا خلقت الاشیاء لعجلک وخلقتک لعجلی او میرا سونا بندہ اتنا یاد رکھیں اس پوری کائنات نو میں تیرے واسطے بنایا ہے ایک تو ہے جنہوں اپنے واسطے بنایا ہے ایک کائنات دا ذرہ بنایا ہے تا تیری وجہ تو بنایا ہے پھر ایک سوال کریے چاہ اللہ دی بارگاہ ہے میرا کریم اللہ کائنات دا سونا حضرت انسان کائنات دا خوبصورت حضرت انسان انبیاء بھیجنی تا انسان واسطے ایمہ بھیجنی تا انسان واسطے قرآن بھیجنی تا انسان واسطے کربلا بنائی تا انسان واسطے میرا اللہ جس انسان واسطے ہر شے بنائی ود اس دی ایو کچھ قدر ہے کہیں ویلے ماں دی گودی چو واپس سڑ لینا ہے کہیں ویلے 18-20 سال دی زندگی دے کے پھر واپس بلا لینا ہے کہیں ویلے 80-90-100 سال دی زندگی دے کے پھر واپس بلا لینا ہے میرا اللہ اگر اس انسان نو منا مٹیاں دفن کرنا یا تا کائنات بنائی کیوں آیا توجہ ہے میرا اللہ کہیں ویلے ماں دی گودی چو واپس کہیں ویلے شیرے پیا پہندو اندے پھر بلا لینا ہے کہیں ویلے 80-90-100 سال دی زندگی دے کے پھر واپس بلا لینا ہے میرا اللہ اگر منا مٹیاں اس انسان نو دفن کرنا یا تبات اتنے خرچے کیوں کیتے آنے تو ارشاد قدرت ہوندہ ہے میرا سونا بندہ قرآن میری کتاب 6666 آیات چوں کوئی ایک آیت وکھا جتا میں اللہ نے اے آکھے ہوئے جو موت اختتام ہے یعنی مرن دے بعد بندہ ختم تھی ویندہ ہے میرا واجب الاحترام ارشاد قدرت ہوندہ ہے موت اختتام نہیں انتقال ہے یعنی مرن دے بعد بندہ ختم نہیں ہوندہ دنیا بدل دیئے
اگر موت اختتام ہویا تو مجالس کرا کے سال ثواب نہ کرائیا، اگر موت اختتام ہویا تو مساجد بنا کے صدقہ جاریہ نہ کریا۔ اے صدقہ جاریہ دا مطلب ہے مرن دے بعد بندہ ختم نہیں تھیندا، دنیا بدل دیئے۔ توجہ ہے، یہ موت اختتام نہیں، موت انتقال ہے۔ اللہ دی ذات تے کو تے میں کو زندہ رکھنا چاہندی۔ چلو لطف لو تو جملہ ذہن چاہ گیا ہے۔ عرض کیتی ورنہ جابر بن حیان جے کو فادر آف کیمسٹری آدھے ہو تو آڈے تے میرے 6ویں امام دی خدمت چاہیا۔ عرض کیتی مولا مل موت، اے موت کیا چیز ہے، ذرا میں کو موت سمجھاؤ۔ تو معصوم نے فرمایا جابر، اللہ نے حضرت انسان دے 3 جہان بنائے۔ پہلا جہان مادہ پیٹ جتھا 9 مہینے رکھس، غذا دا نظام اپنے کول رکھس، کھاون پیون دا نظام اپنے کول رکھس، سارا اس دا نظام اپنے کول رکھس۔ کیوں؟ نہ ماں دا وس لگدا ہا نہ پیو دا لگدا ہا۔ اتھائیں ماں دے پیٹ دے اندر اللہ دی ذات نے جیڑی تے کو تے میں کو عزت دیتی ہے، نہ خانہ کعبہ کو دیتیس، نہ چاند تاریاں کو دیتیس، نہ مسجد کو دیتیس۔ کیوں؟ خانہ کعبہ بنے ہے گارے نال، اٹ نال، مثالے نال، اس دے وچ اللہ دی روح تا کوئی نہیں۔ مسجد بن دیئے اٹ نال، گارے نال، اس دے وچ اللہ دی روح تا کوئی نہیں۔ جدہ 4 مہینے دے بعد ماں دے پیٹ دے اندر تیرا وجود مکمل تھیندا ہے۔ پڑھ قرآن فَإِذَا سَوَيْتُهُ فَنَفَخْتُ فِيهِ مِنْ رُوحِي۔ اللہ دی ذات فرمائندی ہے جدہ 4 مہینے دے بعد تیرا وجود انسانی ماں دے پیٹ دے اندر مکمل تھیندا ہے، میں اللہ اپنی روح تیڑے وچ رکھنا، میں اللہ اپنی روح۔ حضرت انسان اللہ دی ذات نے تیڑا تے میڈا بڑا مقام بنایا ہے۔ اساں اپنے گناہوں کو دیکھ کے اپنے آپ کو گھٹ سمجھو تے ساڑی مرضی ہے۔ تو معصوم نے فرمایا جابر، پہلا جہان ماں دا پیٹ جتھا 9 مہینے رکھوس، لیکن جدہ اس انسان نے ماں دے پیٹ دے اندر اکھاں کھولیاں، ایسا کیا جہان ایو، زندگی دا نظام اتھائیں، کھاون پیون دا نظام اتھائیں، لیکن جدہ 9 مہینے پائے تکمیل تک پہنچیا، ارشاد قدرت ہویا چل بھائی انتقال کرنی۔ تو معصوم نے فرمایا اس انتقال کیتا پہلے جہان یعنی ماں دے پیٹ چوں ماں دی گود یعنی دوسرے جہان تے۔ جدہ اے بچہ دوسرے جہان تے آندہ ہے، اے روندہ جو آتا ہے بے جہان تا ہوا، زندگی دا نظام تا اتھائیں آئی، کھاون پیون دا نظام تا اتھائیں آئی، ہون میں مردہ پیاں لہذا معصوم فرمیندن جابر بچہ روندہ ہے جو میں مردہ پیاں، لیکن جڑے اتوں گرسا کھڑے ہوندن او چیندن تے چمدن تے خوش تھیندن، آدن عقل دا علاج کر، آج تو مردہ نہیں پیا بلکہ پیدا پیا تھیندہ ہے۔ توجہ ہے، بس چاند منٹ تواڈے لینے زحمت تمام۔ تو معصوم نے فرمایا جدہ دوسرے جہان تے آیا، اللہ نے اتھا زندگی دا نظام اپنے کنٹرول وچ رکھا۔ او چاہے تا ماں دی گود چ سٹے تاں دی مرضی، او چاہے تا 80-90 سال دی زندگی دے کے پھر بلائے تاں دی مرضی، او چاہے تا 18-20 سال دی زندگی دے کے پھر بلائے تاں دی مرضی۔ معصوم فرمیندن حضرت انسان تو تا اتنا غریب ہے اپنی جان دا ہی مالک نہ ہو۔ تو معصوم نے فرمایا این جہان تے دوسرے جہان تے بھی اللہ دی ذات نے سارا نظام اپنے کنٹرول وچ رکھا۔ ہن جدہ تیسرے جہان دی طرف اس دا انتقال کرے سی، معصوم فرمیندن حالت ہوا اسی جی میں ماں دے پیٹی چوں ماں دی گود چائی۔ جابر نے پوچھا مولا کیڑی؟ معصوم نے فرمایا جابر جدہ ماں دے پیٹی چوں بچہ ماں دی گود چائی، ہاتھ ہائن تے حرکت کوئی نائی، زبان ہائی بولن دی طاقت کوئی نہیں، پیر ہائی زمین تے کھڑن دی طاقت کوئی نہیں۔ معصوم فرمیندن جدہ تیسرے جہان دی طرف اندہ انتقال ہو سی، ہاتھ ہو سن حرکت کوئی نہ ہو سی، زبان ہو سی بولن دی طاقت کوئی نہ ہو سی، پیر ہو سن لوگ کپڑے نال بدھیندے ودے ہو سن۔ معصوم فرمیندن فرق ایو کو جو سی جدہ اے ماں دے پیٹی چوں
ماں دی گود وچ آیا اے رونائی تے جڑے اتو کھڑے آن او ہسدے آن جدا تیسرے جہان دی طرف بیسی اے چوپو سی تے جڑے ہسدے کھڑے آن او روسین توجہ ہے معصوم فرمیندن فرق ایو کو جو سی جڑے اگوں جنت وچ گئے کھڑے ہو سن او آکسن عقل دا علاج کرو روندے کیوں آجے اون پاسے پیاندا ہے جیں زندگی دے بعد موت کوئی نہیں تو والآؤ اللہ دی ذات تو پوچھتے ہیں میرا اللہ تم فرمانا ہے کہ موت اختتام نہیں انتقال ہے لیکن مومن فوت تھی ہے اساں کو غسل دیتا ہے اساں کو کفن دیتا ہے اساں کو جنازہ پڑھایا ہے وال دفن کر آیا ہے منا مٹیاں دے ہیٹ تو آدھے موت اختتام نہیں انتقال ہے لیکن ساڑھا ہونڈا غذائی رابطہ ختم ٹیلی فونک رابطہ ختم میرا اللہ تو کیمیں آتا ہے جو موت اختتام نہیں انتقال ہے ارشاد قدرت ہوندہ ہے اور میرا سونا بندہ اگر حقیقی زندگی دیکھنا چاہتا ہے تو وال آ کربلا واقعہ ہاڈا محرم دا 61 ہجری 1400 سال گزر گئے لیکن آج بھی ایک حضرت حسین زندہ آج بھی ایک حضرت عباس زندہ آج بھی ایک حبیب ابن مظاہر زندہ اے 1400 سال دا تقریباً عرصہ گزر گیا ہے کربلا درس دے کے گئی ہے وجود ہاں مٹی دا او چلا گیا ہے مٹی اچ وجود زندہ نہیں رہندے کردار زندہ رہندے وجود زندہ نہیں رہندے کردار زندہ رہندے تو آل محمد دے دروازے تے کہیں ضعیف تو ضعیف چھوٹی تو چھوٹی موٹی تو موٹی کہیں کتاب چوکھا جو آل محمد دے کہیں دروازے تے امیر دی عزت تھی ہوگی کہیں بینک بیلنس والے دی عزت تھی ہوگی کہیں جائیداد والے دی عزت تھی ہوگی نہیں جتن بھی تھئیے صاحب کردار دی عزت تھئیے حضرت میسم تمار کونن جو جے کو علی دیا امام آدھا ودہ وانی میسم تو گھر دے کام کرا میں علی تیری دکان چلیں دا کوئی حضرت میسم بینک بیلنس دے مالکان کوئی کوٹھیاں کاران دے مالکان نہیں حضرت میسم دا کردار اتنا بلندہ جو علی دیا امام آدھا ودہ میسم تو گھر دے کام کر میں علی تیری کھجورہ فرما سلوات پڑھو تو میرا واجب الاحترام سانو وال کردار بھی وہ ہستی دا بناونا چاہیے ہے جہندی معرفت ہوئے میں مثال عرض کردا مثلا میں علاقے دے وچ ٹیچر ہاں میں دو چار شاگردہ کو آدھا کھڑے تھی ونجو کھڑے تھی ویسن کیوں جو معرفت استاد ہے اگر میں پرلے علاقے جا لگا ونجا کہیں اور علاقے تے میں ہوتا چاہوں پنجا کو کہیں بے ونجو بے پاسے مو کر کے لگے ویسن معرفت نہیں جو استاد ہے یا کون ہے والا آل محمد دے وچو زندہ کون ہے تے معرفت کس دی ہونی چاہیے جہاں کردار اپنایا ونجے او تیڑا تے میڈا 12واں مولا ہے ذرا سوچ اگر گھر دے وچ میں بیٹھا نعوذ باللہ میں گانا سن رہی ہاں میں ٹی وی چلا رہی ہاں میں کوئی فحاشی ویڈیو دیکھ رہی ہاں میرا بھائی بارو آ کے آدھا ہے تیرا باہر استاد آیا کھلا ہے میں اکثر رک ونج 1 منٹ مینوں یہ ٹی وی چھپاون دے میں کو گانے بند کرن دے او بھائی آکے کیوں بند کریں دے تے میں آکا میرا استاد آیا کھلا ہے میں کوئی شرم آسی او بھائی چا سوال کرے تیرا باس اے ڈسا استاد تو ڈردا ہے تے جیڑا پردہ غیبت وچ بیٹھا ہے اس تو نہیں ڈردا میرا واجب الاحترام جیڑا امام 1400 سال تو پردہ غیبت وچ رات روندا بیٹھا ہے آدھا بیٹھا ہے او میرا شیعہ میرے ظہور دی تاخیر دا سبب تساں ہو تیرا ایک گناہ کبیرہ میرا چاہلی دیں ظہور تاخیر دا سبب بن گئے تو میرا واجب الاحترام ایسا کردار اپناونا چاہیے اگر اچانک موت آونے تا علی دے سامنے شرمسار نہ ہونا پا آج کل ساڑھے ممبر دے ہوٹلان تے چوکان تے بیٹھ کے مجلس اس دی نماز دی توہین ہو رہی ہے یہ نماز دی قضا ہے تے مجلس دی کوئی نہیں ذرا اتنا سوچ کے فیصلہ کریں اللہ واسطے سوچیں میں طالب علم دا جملہ نال چاہی وننے جس نماز دی توہین کریں
اس نماز دی توہین کر کے حضرت امام حسین دی توہین نہیں کر رہا جس دا محرم دی دیگر پڑھی ہے. اور جس علی فاتح خیبر دا لقب ملیا لیکن فخر نہیں کیتا. جنگ خندق فتح کیتی ہے کل ایمان دا لقب ملیا ہے فخر نہیں کیتا. لیکن ایک مقام تے فخر کیتا ہے جدا سجدہ سارائی تے علی پیا فرمائندہ ہے الہی کفا بی عزن ان اکون لک عبدن وکفا بی فخرن ان تکون لی ربن انت کما احبو فجعلنی کما تحبو. سنے جیڑا علی ہر رات 1000 رکعت نماز نوافل پڑھے تے تارہ فجر نو گواہ بنا کے 19 رمضان کو آکے تارہ فجر گوارا میں ساری زندگی میں تینو اسمان تے طلوع ہوندیاں ڈٹھا ہے تو علی نو بستر تے سوتیاں کدانے ڈٹھا. او علی پیا فرمیندہ ہے الہی میں علی دی عزت واسطے اتنا کافی ہے کہ میں تیرا بندہ ہاں اور میں علی دے فخر واسطے اتنا کافی ہے کہ تو رب ہے. میرا اللہ مینوں انج بنا دے جی میں تیری ذات چاندی ہے. میں علی تینوں انج پایا ہے جی میں علی چاہندہ ہاں. تو میرا واجب الاحترام بس وقت قلیل ہے پڑھی کر نماز. اگر اس نماز دی اہمیت نہ ہوئے آتا علی دیاں دیاں شام غریبہ سے نہ پڑھے نہ. اجرکم اللہ. اللہ بھائی توڑے مرحومین دے آنسو قبول کرے انہاں دی مغفرت فرماوے. عزاداروں اگر اس نماز دی اہمیت نہ ہویا تو یاراں دی رات نہ کیا میرا اللہ میں مسئلہ جان دیاں عورت دے سار تے چادر نہ ہوئے ہون دی نماز نہیں ہون دی. پر کی کراں حسین دا قاتل میری چادر لوٹ کے لائے گی. اجرکم اللہ. اللہ بھائی توڑے آنسو قبول کرے. دوسرا مسئلہ کیتا میرا اللہ میں یہ بھی جان دیاں جتھے نہ محرم مرد موجود ہوئے اتھے عورت دی نماز نہیں ہوندی. پر کی کراں عام لوگ نہیں کدائیں حسین دا قاتل کھڑا ہے کدائیں اکبر دا قاتل ہے کدائیں عباس دا قاتل ہے. تانے مار کے آدن کین گئی عباس جہندے سہارے تے مدینہ چھوڑے. اجرکم اللہ. اللہ بھائی توڑے مرحومین دی مغفرت کرے. تانے مار کے آدن آغای محمودی ایرانی عالم دین میں انہاں کو لو حرم معصومت خود جملے سنے آن وہ قبلہ پہ فرمیندیاں میں کائنات ایک ایو جائی نماز پڑھی گئی ہے. نہ انبیاء میں چکے نبی پڑھیے نہ 12 امام میں چکے امام پڑھیے. مشہور ہے نا حضرت امام حسین دی نماز. لیکن قبلہ رو پہ رو کے فرمیندن او علی دی دھی دی شام غریبہ دی نماز ہے. رو کے آدھی آئی میرا اللہ پیاں پڑھ دی پاک نماز تیڑی پہلی واری باج ردا دے. او میڈا رب اکبر منظور کریں کہہ دن دے لفظ دعا دے. تی دعا کیڑی منگ دیا ہے. رو کے آدھی آئی سجاد تے باکر جین دے رامن میں کو کھا گئے درد بھرا دے. میں ہیلک نہیں بازاران دی میڈی آپ کرے. اجرکم اللہ. میں لکھ دفعہ کھا رو کے آدھی ہے میرا اللہ میں بازار نہیں ڈٹھے میری امداد کرے. عزاداروں میری جتنی طاقت آئی میری جتنی سکت آئی تقریباً 10 سال تھی گئے اس فیلڈ نال. میں جتنا مقتل مطالعہ کر سکتا ہم کیتا ہے. میں کدہ ہی نہیں پڑھیا کربلا تو کوفہ کوفے تو شام کہیں موڑتے علی دیاں نے سجاد کو لو پانی دا سوال کیتا ہو. کہیں موڑتے بیبیاں نے فرمایا ہوئے سجاد سانو بھوک لگیے کھانا دے. اتنا ضرور پڑھیا ہے ذمہ دار طالب علمہ اتنا ضرور پڑھیا ہے کربلا تو کوفہ تے کوفے تو شام ہر موڑ تے آدھی گئی ہے سجاد انہا تو پوچھ دے میں بھرانو رو لواں. اجرکم اللہ. اجرکم اللہ. اللہ بھائی تو آڑے آنسو قبول کرے. رو کے آدھی ہے سجاد ایک کتھوں دا قانون ہے بھرا بھی میڈے مرین تے رومہ بھی مینا. اجرکم اللہ. آزاداروں جدہ 11 محرم نو بھرا دی لاش تے آئیے تے سجاد دی حالت متغیر ڈٹھیس. رو کے فرمین دیئے سجاد
اگے عباس چھوڑ گئے اگے تیڑا بابا چھوڑ گئے ہوں تو بھی چھڑے دا پہ کربلا دا غریب بیمار امام رنہ ہے تیرو کے فرمائیں دن پھپھی اماں کائنات اچ کوئی ایو جیا غریب پیو بھی کھا جیندہ پوتر جوان ہوئے تے پیو دی لاش دھوپ تے رو دی پئی ہو اجرکم اللہ آزادہ رہو میں آدھا رانا قسمت ماں تے دھی دی ماں حق منگیا حق نہ ملیا دی چادر منگی چادر نہ ملے علاقے دے غیرت مندو میں آدھا رانا ماں کو گھارے چوان کے مارے آنے دی کو بازار چمارے اجرکم اللہ اللہ بھائی تواڑے آنسو قبول کرے ازاداروں ماں کو بیمارے آنے دی کو بیمارے آنے پر فرقہ ماں کو گھارے چمارے آنے دی کو بازار چمارے ازاداروں ماں کو گھارے چمارے آنے جیندہ بھرا کوئی نائے او کو گھار مارانے جیندے 18 بھرانوں کو بازار چمارے آنے او کو چوکاں تے مارے آنے او کو موڑاں تے مارے آنے ازاداروں جدہ سید سجاد کافلہ سو کے حمیدیہ جایا ہے کربلا دے ویچ اکبر نو برچی لگی ہے تیرے تے میرے امام موت نہیں منگی غازی دے بازو کلم ہوئن تیرے تے میرے امام موت نہیں منگی لیکن جدہ شام دے سو کے حمیدیہ جائن اتھا فرمین دے آن لام تلیدنی امی مینو ماں نہ جاویا او ازاداروں کیوں موت منگی نے اگر ٹرانا لمار دووے زیادہ تو زیادہ 2 منٹ اگر ٹرانا لی شریف پردادار ہوئے زیادہ تو زیادہ 5 منٹ اسے بازار دے ویچ علی دی دینوں پورے 9 گھنٹے کہویلے اس دیوار دے نال کہویلے اس دیوار دے نال آدھے آئے نلامت لیدنی امیوں مینو مانا جاوے اجرکم اللہ زاداروں تبل بجاون آلے تبل پہ وجین دیان نچن آلے نچل پہ وجین دیان ازاداروں بغیر تندرہ شالی دی بازار اچ پہلا قدم رکھا ہے سجاتی رات باتی آدن بچڑا وہ روندہ کیوں ہے آواز آندہ ہے اما کیویر نہ روما تے جائے مستور دا بازار اچ ٹرنا علی دی جھڑیے تیرو کے آدھیے سجاد کیوں واد گئی بھیڑ بازار دے تے میں کو آبد پتار ڈسائے کیا میں تھوں پہلے آئے وہ شام دے ویچ مہمان قدا اللہ لعنت اللہ ظالمین وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلِبٍ يَنْقَلِبُونَ الہی عبادت نو قبول فرما بانیان دی سائیو محنت لنگر خرچ اخراجات دا ثواب انہاں دے مرحومین دی روح نو پہنچا الہی انہاں نو کروٹ کروٹ جنت نصیب فرما حاضرین دے حویج شریعہ پورے فرما الہی آئی دی رات دے صدقے انہاں دے مرحومین دی مغفرت فرما انہاں دے مال دولت رزق علم اضافہ فرما الہی ساڑے قائم دے ظہور تاجیل فرما ساڑی سیرت ساڑی صورت ساڑا عمل ساڑا کردار ایسا بنا کہ بارویں آقا و مولا دی زیارت تو مشرف ہو سکی ربنا تقبل دعا انکا انتا سمیع علیم رب صلی علی محمد و آل محمد مل کے صلوات